اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام نیزہ باز بھائیاں نوں تے نیزہ بازی دے شوقین دوستاں نوں تے تمام ثقافت دے جیہڑے امین لوک نیں، اوہناں نوں میرا سلام۔ ناظرین، اسیں ویڈیو اپلوڈ کردے رہنے آں، لیکن کوئی حکمت عملی دے تحت کجھ ساڈے اپنے پلان ہوندے نیں پبلک واسطے یا تنظیم دے، تے کجھ ویڈیو اسیں لیٹ اپلوڈ کرنے آں۔ پران 8 فروری نوں اک نیزہ بازی دا مقابلہ ہویا سی اور اوہدیاں ویڈیو، اس توں بعد پھالیے مقابلہ ہویا، کوئی ہور میلے دی ویڈیو ساڈے خاص جیہڑے سیمینار نیں اوہناں تے وڈی ایل ای ڈی تے وکھانے واسطے اسیں رکھیاں نیں اور اپلوڈ اک پلاننگ دے تحت کرنیاں سی۔ ہن کل فیر اک میلہ لگ رہیا اے اور ویکھنے آں، کیونکہ پچھلا میلہ جیہڑا لگا سی راجہ نعیم نواز صاحب، اس توں بعد سارے پران دے جیہڑے راجہ برادران نیں، راجہ سرور لمبر صاحب، اس توں بعد راجہ حبیب اللہ ورینا صاحب، ایہناں ساریاں